کرائے گا۔ ابو جی سکینہ یتیم ہو جائے گی، سکینہ نو سینے نال کون لائے گا؟ ابو جی سکینہ نو واپس مدینے کون پہنچائے گا؟ ابو جی تہاڈی دھی نو تہاڈے سینے نال لگ کے سون دی عادت پئی ہوئی ہے۔ ابو جی تہاڈی دھی نو تہاڈے سینے نال لگ کے سون دی عادت پئی ہوئی۔ ابو جی رات نو سینہ حسین دا لبے گا نہیں۔ ابو جی کیویں سوواں گی کدے سینے نال لگاں گی؟ میرے امام نے ننی دھی دیاں ننیاں گلاں سنیاں یار، میرے امام پاک دیاں ہائیں اٹھائی نکل گئیاں، جلدی نال شہزادی نو سینے نال لایا، فرمایا تیے ہن تے حوض کوثر تے ملاقات ہوئے گی، میری ننی شہزادی حسین دا خون تیریاں رگاں وچ موجود ہے، صبر کر۔ ننی جی شہزادی نو جدوں امام پاک نے آواز دیتی ہمشیرہ زینب میرے قریب آ جاؤ، ہمشیرہ دوڑ کے آئیاں، فرمایا میری دھی میرے ہوندیاں ہی روندی پھر دی ہے۔ میں آکھیا سی میری ننی جی دھی دا خیال رکھیا ہے، اینو رون نہ دیا جے، اے راتی میرے سینے تے سر رکھ کے سوندی ہے، اینو باپ دی محبت تو دور نہ کریا جے، اینو ماں دا پیار بھی دیا جے، اینو شفقت پدری بھی دیا جے، ایدے نال محبت کریا جے، میری دھی میری اکھاں دے سامنے ہی روندی پھر دی ہے۔ عرض کیتی ویر پتہ تے ہے وے ایتھے اصغر دی لاش پئی ہوئی ہے، ایتھے اکبر دے جسم دے ٹکڑے پئے ہوئے نے، ایتھے عباس دے بازو کٹے پئے ہوئے نے، سید زادیاں دے تے ہوش ہی بھلے ہوئے نے، اوے پاک دامن بیبیاں ویر رو رو کے ہن تے نڈال ہویاں نے، قیامت صغریٰ دا عالم بپائے، کتے کشید عالم وچ پتہ نہیں لگیا، اے کتے ننی تیری دھی محبت تیری وچ ٹر کے باہر آ گئی ہے۔ میں شہزادی نو واپس لے جاندی ہوں۔ میرے امام پاک نے جس ویلے ننی جی دھی نو واپس کیتا تے جدوں واپس کیتا کیویں منظر کشی کراں، باپ تو کیویں لے کے ہمشیرہ ٹری ہوئے گی، ننی جی شہزادی نو جدا کیتا ہوئے گا، شہزادی کدی پیچھے مڑ کے بابل وال ویکھدی ہوئے گی، کدی پھپھی نال ٹری جاندی ہوئے گی۔ خیمیاں وچ سیدہ سکینہ نو لے کے میرے امام پاک گھوڑے تے سوار ہو کے جدوں میدان بس 2-4 منٹ دے اندر یار امام پاک دی شہادت دا نقشہ کھچ دیاں، امام پاک میدان جنگ دے قریب جان لگ دے نے، اوے مدینے والے پاسوں کچھ دھوڑ اڑدی ہوئی نظر آئی، میرے امام پاک نے ویکھیا لگ دے مدینیوں کو امداد آ گئی ہے، امام ٹھہر جاندے نے، وہ ایک ڈاچی سوار ٹر دیاں میرے امام پاک دے قریب آ جاندا ہے، کہن لگا جی حسین ابن علی نو ملنا ہے۔ میرے امام پاک نے فرمایا حسین فقیر تیرے سامنے کھلوتا ہے، انہیں آکھیا او خیمے، فرمایا یزیدیاں دے اے خیمے سید زادیاں دے، انہیں آکھیا حضور میں خط لے کے آیا ہوں، میں سغرا دا ایک قاصد حضرت اے شہر مدینیوں آیا، اوے جس بچی نو چھاڑے آیا سے اس دا خط میں لے آیا۔ میرے امام پاک نے بچھڑی ہوئی 3 مہینیاں دی جدو خط دی بات سنی میرے امام دیاں چیخاں نکل گئیاں، فرمایا ڈاچی سوارا میرے قریب آ جاؤ تیرا میں منہ چوم لاؤں، میری بچھڑی ہوئی دھی دا خط لے کے آن والے ہو۔ خط پڑھ دے نے مضمون لکھا ہویا ہے ابو جی بچھڑی ہوئی دھی سغرا والوں سلام قبول کرے آجے، نہ اکبر آیا ہو تے نہ اصغر آیا، نہ آئی بہن سکینہ اے باج پھراواں اے سنجا لگدا اے مینوں شہر مدینہ اے سب پردیسی وطنی آئے، وے تم اکبر موڑ مہاراں سب پردیسی اے وطنی آئے، اوے وے تم اکبر موڑ مہاراں اوے وعدہ کر کے امڑی جایا، اوے میریاں لین نہ آیوں ساراں میں راتی وچ فراق تیرے دے، او تینوں وچ فراق تیرے دے میں رو رو کراں پکاراں، اے دن چڑھے تے میں لبدی پھر دی اے تینوں وچ اجاڑ۔ امام پاک نے شہزادی دا خط پڑھیا، جلدی نال پہ پڑھ دین لکھا ہے ابو جی علی اکبر نو پوچھیا جے بھیڑاں نال انج دے وعدے کری دے نے، آکھیا 1 مہینے تو بعد لے جاواں گا، 6 مہینے ہو چلے نے، انہوں آکھیا جے تیری ہمشیرہ تیری انتظار پہ کر دیے، ابو جی میرے ویر اصغر دا کی حال ہے، ادوں تے چند دناں دا سی ہن تے 6 مہینیاں دا، ہن تے کچھ رڑدا ہوے گا کچھ بیندا ہوے گا، میں اپنے ویر لئی اصغر لئی او کچھ ننے کھلونے بنا کے رکھے ہوئے نے، او کچھ کپڑے سی کے رکھے ہوئے نے، میں اپنے ویر واسطے آواں گی، کچھ کھلونے لے کے آواں گی، کچھ کپڑے اپنے ہتھاں نال اونوں پہناواں گی۔ میرے امام پاک نے جس ویلے